بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو ہمارا چینل ضرور سبسکرائب کریں۔ جزاکم اللہ خیرا۔ رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم رب زدنی فہما۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، وکان اللہ بکل شیء علیما۔ حمد و ثنا، کبریائی، وحدائی، یکتائی اور بادشاہی دلائق ایک اللہ مالک کائنات دی ذات ہے،
جو ساری کائنات نو بلان والا، ساری کائنات دا نظام چلان والا ہے، اور ازل تو اکلا ہے اور اب تک اکیلا رہے گا۔ کل قیامت والے دن بھی اس کلے بادشاہ دی بادشاہی اور شہنشاہی ہوئے گی۔ انگنت لا تعداد بے حد و حساب مٹی اور ریت ذرات نالوں زیادہ، آسمان تو برسن والی بارش دے قطرات نالوں زیادہ، پہاڑاں دے کنکراں نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ۔ درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تہاڈے دلاں دی بہار، عبداللہ دے لگتے دیگر جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عطا کردہ توفیق خاص دے نال اج اسی مالک دے دربار اندر حاضر ہاں۔ دعا فرماؤ اللہ سبحانہ وتعالی ساڈا آنا بیٹھنا قرآن اور حدیث دیاں باتاں نو سننا اور سنانا میرا مولا اپنی بارگاہ عالیہ اندر مقبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے۔ حضرات، دین اسلام ایک مکمل دین ہے، نہ ہی اس دین تو بعد کوئی نوا دین آئے گا، اور نہ ہی آمینہ دلال علیہ السلام تو بعد قیامت تک کوئی نبی آئے گا، اور نہ ہی قیامت دیاں دیواراں تک قرآن پاک تو بعد کوئی کتاب آئے گی۔ اس دین نو بھی اللہ نے آخری دین بنا چھڑے ہے، اس امت محمدیہ نو بھی اللہ نے آخری امت بنا چھڑے ہے، اور قرآن کریم نو بھی اللہ سبحانہ وتعالی نے آسمان تو نازل ہون والی آخری کتاب بنا چھڑے ہے، اور آمینہ دلال علیہ السلام نو بھی اللہ نے آخری نبی اور آخری رسول بنا چھڑے ہے۔ حضرات، اس معاشرے اندر ایک طبقہ ایسا بھی تو انہوں ملے گا کہ جیڑا نبی پاک علیہ السلام دا کلمہ بھی پڑھ دے، نبی پاک علیہ السلام دے سینہ مبارک دے نازل ہون والے قرآن نو بھی من دے، اس دے باوجود او طبقہ ایک ہور نبی نو من دے، ایک ہور نبی دا کلمہ پڑھ دے، اور وہ ایک الگ ہی مذہب بن چکی ہے، ایک الگ دین بن چکی ہے، جس مذہب نو قادیانیت کیا جاندہ ہے۔
حضرات قادیانیہ نے اپنے بڑے بڑے حربے استعمال کیتے نے بڑے بڑے طریقے انہوں نے استعمال کیتے نے کہ اسی کسے طریقے دے نال مسلماناں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آخری نبی منن والیاں نو اپنے مذہب دے دین دی طرف لے کے جائیے صرف انہاں نو اپنی طرف کھچن واسطے انہاں نو اپنی طرف مرغوب کرن واسطے انہاں نے لوگاں نو پیسیاں دا لالچ بھی دیتا ہے انہاں نے لوگاں نو دوسرے ممالک اندر کاروبار تے بزنس کروام دا بھی لالچ دیتا ہے کچھ لوگ تے انہاں دے شکنجے اندر آ کے انہاں دیاں چالاں اندر آ کے اپنے دین دا اپنے مذہب دا اپنے امام دا بیڑا غرق کر چکے نے لیکن جڑے پکے اور سچے مومنین نے جنہاں نے دلو آمینہ دلال علیہ السلام نو آخری نبی تسلیم کیتا ہے انہاں نے دولتاں نو بھی نہیں ویکھیا انہاں نے بڑے بڑے بزنس اور کاروباراں نو بھی نہیں ویکھیا انہاں نے صرف ویکھیا ہے تے رب دا قرآن ویکھیا ہے یا آمینہ دلال محمد دا فرمان ویکھیا ہے نبی پاک علیہ السلام نو اللہ سبحانہ و تعالی نے اس دنیا کائنات اندر آخری نبی اور آخری رسول بنا کے بھیجے آئے خاتم النبیین بنا کے بھیجے آئے ہن نبی پاک تو بعد قیامت دیاں دیواراں تک جیڑا بندہ بھی نبوت دا دعویٰ کرے گا او جھوٹا تے ہو سکتا ہے او کذاب تے ہو سکتا ہے او لانتی بندہ تے ہو سکتا ہے لیکن او کدی نبی ہو سکتا کیوں نہیں ہو سکتا اللہ رب العالمین نے اپنے انبیاء اکرام کو لو وعدہ لیا ہے اے تے عام بندے دی گل لینا کوئی اپنے معاشرے چو اٹھے کہے میں بھی اللہ دا نبی ہاں ایتھے اللہ نے نبیاں نو کی آرڈر فرمایا ہے اللہ دا قرآن سماعت فرماؤ اللہ نے اپنے نبیاں نو بھی آرڈر فرما دیتا ہے فرمایا جدو میرا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ جائے دنیا کائنات اندر میں نو بھیج دیاں پھر تسی اپنیاں نبوتاں دا سکہ نہیں چلانا بلکہ اس نبی علیہ السلام دا کلمہ پڑھ کے انہاں دی گل مننی ہے انہاں دے پیچھے چلنا ہے انہاں دی مدد کرنی ہے تسی کہو گے کتھے لکھے ہے آؤ اللہ رب العالمین دا قرآن سماعت فرماؤ اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر ایک کانفرنس منعقد کیتی ہے انبیاء نو بلایا ہے اس کانفرنس دے اندر انبیاء اکرام آئے نے تے اللہ دا قرآن کی اعلان فرما رہے ہیں آواز آندیے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ
اللہ مالک کائنات نے اپنے کلام پاک اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو میں جدو جناب نہ انساناں نو پیدا کیتے میں اس تو پہلے ہی عالم ارواح دے اندر ایک کانفرنس منعقد کیتی ہے. اللہ رب العالمین فرما رہے نے اس کانفرنس دے اندر میں انبیاء نو بلایا ہے. حضرت آدم علیہ السلام بھی موجود نے. اللہ جی تسی سارے نبیاں نو اس کانفرنس بلایا ہے. فرمایا جی جی آدم بھی موجود ہے, ابراہیم بھی موجود ہے, نوح نبی بھی موجود ہے, اسماعیل تے اسحاق نبی بھی موجود ہے. اللہ نے 1.5 لاکھ انبیاء اکرام نو 1,44,000 انبیاء نو اس جگہ تے جمع کر کے تے کانفرنس منعقد کیتی ہے. تے ہن جدوں سارے نبی آ گئے نے تے اللہ رب العالمین نے آمینہ تے لال علیہ السلام نو بلا لیا. فرمایا سونیا ادھر آؤ نظر آ, ایتھے اج کانفرنس منعقد ہو رہی ہے. اللہ اکبر کبیرہ. تے نبی پاک علیہ السلام بھی موجود نے. اللہ مالک کائنات نے سارے نبیاں نو جمع کر کے اعلان فرمایا. اللہ فرماندے نے اے میرے نبیو میں تانوں دنیا کائنات دے اوتے نبوت عطا کراں گا, میں تانوں شریعت عطا کراں گا, میں تواڈے تے صحیفے بھی نازل کراں گا. تورات بھی آئی ہے, انجیل بھی آئی ہے, زبور بھی آئی ہے. اللہ مالک کائنات نے آسمان تو 114 کتب نازل کیتیاں نے تفسیر ضواء البیان دے حوالے دے نال 114 کتاباں بھی آئیاں نے. نبی پاک علیہ السلام موجود نے تے اللہ رب العالمین وعدہ لین لگے نے نال. اللہ فرماندے نے اے میرے نبیو جدو تانوں میں نبوت عطا کراں گا لیکن جدو آمینہ دا لال دنیا تے آ جائے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت لے کے دنیا تے آ جان پھر تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں, پھر تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں. اللہ جی پھر کرنا کی ہے تے اللہ رب العالمین فرماندے نے اے میرے نبیو جدو میں آخری نبی محمد رسول اللہ نو بھیج دیاں گا پھر تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں, پھر تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں, پھر تسی اپنی صحیفے نہیں چلانے. اللہ فرماندے نے پھر تسی میرے نبی دے پیچھے چلنا ہے, میرے نبی پاک دی مدد کرنی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے پھر اپنے صحیفے بھی چھڈ دینے نے, پھر تسی قرآن تے عمل کرنا ہے, قرآن نو منن لگ پینا ہے نا. اللہ اکبر کبیرہ. حضرات میں نہیں کہہ رہا, کائنات دا رب اعلان فرما رہے ہیں. فرمایا اللہ تؤمنون بہ ولا تنصرون. فرمایا تسی نبی دی مدد کرنی ہے, جدو آخری نبی آ جائے پھر او دی مدد کرنی ہے. پتہ چلیا نبی پاک علیہ السلام تو بعد کوئی نبی آنا, اچھی بولو کوئی نبی آنا قیامت تے آ سکتی ہے, لیکن نبی پاک علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آ سکتا, نہ کوئی نوادین آ سکتا ہے, نہ کوئی نبی کتاب آ سکتی ہے. اللہ اکبر کبیرہ. حضرات نہیں سمجھے, آؤ اللہ دے قرآن دا ایک اور مقام نکل آیا ہے نا. نبی پاک علیہ السلام دے سینے مبارک تے اللہ مالک کائنات نے قرآن نازل فرمایا تے اللہ رب العالمین مومنین دیاں صفات بیان کر رہے نے نا. اللہ مالک کائنات اعلان کی فرما رہے نے. اللہ فرماندے نے سورۃ بقرہ دیاں پہلیاں آیتاں فرمایا والذین یؤمنون بما انزل انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون.
اللہ مالک کائنات فرماندے نے جڑے مومنین نے جنہاں نے ایمان نو اختیار کر لیا ہے جڑے پکے اور سچے مومن نے اللہ فرماندے نے او جڑی تواڈے تے میں کتاب نازل کیتی ہے یعنی قرآن کریم نو نازل کیتا ہے فرمایا اس کتاب تے بھی ایمان لے کے آندے نے اللہ جی ہور کی کردے نے فرمایا جڑیاں تواڈے تو پہلے کتاباں آئیاں نے انہاں تے بھی ایمان لے کے آندے نے تورات زبور انجیل تے بھی ایمان لے کے آندے نے اللہ جی ہور کی کردے نے اللہ رب العالمین نے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ فرمایا آخرت دے دن تے بھی ایمان رکھ دے نے آخرت دے دن تے بھی یقین رکھ دے نے کہ قیامت دا دن آئے گا جزا سزا ہوئے گی جنت تے دوزخ اندر لوگاں نو بھیجیا جائے گا آخرت دے دن تے بھی یقین رکھ دے نے اے جے نبی پاک تو بعد کوئی نبی آنا ہوندا نبی پاک تو بعد کوئی رسول آنا ہوندا تے مالک ایتھے اورا تذکرہ لازمی کر دے ایتھے اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے کہ جڑے جڑیاں تہاڈے تو پہلے کتاباں آئیاں نے جیڑی میں نبی پاک تے کتاب نازل کیتی ہے او دے تے ایمان لے کے آندے نے ہن پتہ چلیا جڑے پکے اور سچے مومن نے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں جڑے پکے اور سچے مومن نے او جڑیاں پہلے کتاباں آئیاں نے انہاں تے بھی ایمان لے کے آندے نے تے جڑی قرآن مجید اللہ نے کتاب بھیجی ہے نبی پاک دے سینہ اطہر تے نازل کیتی ہے او دے تے بھی ایمان لے کے آندے نے تے آخرت دے دن تے بھی ایمان لے کے آندے نے پتہ چلیا نبی پاک تو بعد قیامت تے آ سکدی ہے نبی پاک تو بعد قیامت تے آ سکدی ہے لیکن نواں نبی آ سکدا نواں نبی نہیں آ سکتا حضرات نہیں سمجھے اللہ دے قرآن دا ایک اور مقام نکل آیا ہے نا میرے نبی پاک دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا اللہ رب العالمین نے اس آیت مبارکہ اندر بھی میرے محبوب دے خاتم النبیین ہون دا تذکرہ فرمایا ہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ مالک کائنات اعلان فرما رہے نے اے دنیا کائنات دیو لوگو اسی آمینہ دلال علیہ السلام نو بھیجئے دنیا تے کسے مرد دا باپ بنا کے نہیں بھیجیا ما کان محمد ابا احد من رجالکم نبی پاک تواڈے مردہ دے اندروں کسے دے باپ نہیں اگے اللہ کی فرما رہے نے فرمایا ولکن رسول اللہ فرمایا نبی پاک اللہ دے رسول نے اگے کی فرمایا وخاتم النبیین اللہ فرماندے نے اسی نبی پاک نو دو تاج عطا کیتے نے ایک تاج نبوت والا ہے تے دوسرا تاج ختم نبوت والا ہے اس واسطے نبی پاک تو بعد کوئی نواں نبی نہیں آ سکتا نواں نبی نہیں آ سکتا حضرات کسی اہل دل نے بڑی پیاری ترجمانی کی تھی نا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا جہانا دی رحمت کہاں کوئی نہیں سکتا اللہ مالک کائنات قرآن ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
اللہ دے قرآن دے کو اور مقام نکل آئے مالک کائنات اعلان فرما رہے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو جیڑی میں شریعت نازل کی تھی اپنے نبی تے، جیڑا دین میں اپنے نبی تے نازل کیتا ہے، اکملت لکم دینکم، فرمایا اسی اس دین نو مکمل کر چھڑے آئے، اسی اس دین نو کمپلیٹ کر چھڑے آئے، ہن اے دے اندر وعدے کاٹے دی گنجائش کوئی نہیں ہے، اے دین مکمل ہو گئے ہن نہ کوئی قیامت دیاں دیواراں تک نوا دین آ سکدا ہے، نہ قیامت دیاں دیواراں تک کوئی نوا نبی آ سکدا ہے۔ پتہ چلیا دین بھی آخری ہے، نبی بھی آخری ہے، ہن قیامت تے آ سکدی ہے لیکن نوا نبی نہیں آ سکدا۔ حضرات نہیں سمجھے، آؤ اللہ دے قرآن دے کو اور مقام سماعت فرماؤنا۔ اللہ مالک کائنات نے اپنے پاک کلام قرآن کریم دے اندر اعلان فرمایا ہے، فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی۔ وہ قرآن سنن نو جی کردا جے کہ کوئی نہیں، اچھی آکھو سبحان اللہ۔ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی۔ اللہ مالک کائنات اعلان فرما رہے نے وَلَوْ کَرِہَ الْکَافِرُونَ۔ اللہ رب العالمین نے فرمایا جدو آمینہ دلال آئے گا پھر اسی نبی پاک نو سارے دینہ تے غالب کر دیاں گے، جننے بھی پہلے دین آ چکے نے انہاں سارے دینہ تے غالب کر دیاں گے۔ کی پتہ چلیا کہ جدو آمینہ دلال دنیا تے آئے گا پھر صرف سکہ چلے گا تے آمینہ دی لال دی نبوت دا سکہ چلے گا، دین چلے گا تے جرا نبی پاک تے دین نازل ہویا ہے اوہی دین چلے گا، شریعت چلے گی تے صرف شریعت محمدی چل سکدی ہے، اور کوئی شریعت نہیں چل سکدی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات نہیں سمجھے، آؤ نہ ایک ذرا محبت تے پیار دی گل سندے جائیے نا ذرا۔ میں جناب لڑائی جھگڑا نہیں کر رہا، میں تے اپنے ساتھیاں نو محبت دی جناب محبت دا پیغام عرض کر رہا وا کہ جڑا نوا نبی تسی بناندے ہو او دے کول نہ تے کوئی آسمانی کتاب ہے، نہ تے کوئی اللہ رب العالمین والو شریعت ہے، نہ کوئی او دے کول نوا دین ہے، اپنے کولو من گھرت گلاں بنائیاں ہویاں نے۔ او یار چھڈ دیو جدو اللہ دا قرآن بار بار اعلان کر رہا ہے کہ اسی آمینہ دے لال نو آخری نبی بنا چھڑیا ہے، اسی آمینہ دے لال نو ختم نبوت دا تاج پہنا دیتا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ادھر ذرا توجہ میرے وال کرو۔ ایک سیگا پیر او کسے مرید دے گھر گیا، مرید نے کو چنگا جناب جی دے واسطے کھانے دا انتظام کیتا۔ خیر سب تو پہلے جرا مرید سنا وہ بھی بڑا ذرا عقل مند سی، انہیں کیا پیر صاحب تسی ذرا بہو میں ہونے ہی آ رہے ہیں۔ گیا اندروں جا کے دال روٹی چکی لیا کے پیر صاحب دے رکھ دی تھی، پیر صاحب نے کھانی شروع کر دی تھی۔ جو 10-15 منٹ ہو گئے نا تے مرید پھر گیا جا کے ایڈا ڈونگا سالن دا پڑیا بکرے دے گوشت دا او لیا کے اگے رکھتا۔ 5 منٹ ہوئے کھیر دی پرات لیا کے اگے رکھتی، دودھ پتی لیا کے رکھتی۔ ہن پیر صاحب بڑے پریشان کہ کی کریے، پہلے دال روٹی کھا لیے فل ہوئے پے ہیں، ہن کتھے پاواں گے سارا کچھ۔ خیر انہیں ٹھڈ نہیں ویکھیا، انہیں کھانا شروع کرتا۔
کھیراں بھی گئیاں، حلوے بھی گئے، گوشت بھی گیا، چاواں بھی گئیاں، دودھ پتیاں بھی گئیاں۔ خیر پیر صاحب جدو آئے نا گھر تے پیر صاحب نو ہیضہ ہو گیا، انہاں کھا کھا کے ہیضہ ہی ہونا سی۔ تے پیر صاحب دی بیوی پتہ کی آندی ہے؟ آندی ہے میں تانوں کوئی پھکی لیا دینی ہاں، تانوں کوئی گولیاں لیا دینی ہاں، تسی او کھاؤ ٹھیک ہو جو گے۔ پیر صاحب کہندے نے اللہ والی یہ کہو جیاں گلاں کرنی ہیں، جے انی گولیاں دی تے پھکیاں دی جگہ ہوندی ڈھڈ چ تے میں ہور کھیر یا حلوہ نہ ڈھڈ چ پا لیندا۔ ہسن والی گل نہیں ہے، سوچن والی گل ہے، سمجھن والی گل ہے۔ ایتھوں پتہ کی لگدا ہے کہ اگر نبوت دے وچ کوئی گنجائش باقی رہی ہوندی تے اللہ رب العالمین ایسے لولے تے لنگڑے تے کانے نو نبی بنانا سی مالک نے۔ او جے کائنات دے رب نو گنجائش نظر آندی، کائنات دا رب نبوت دے اندر کسے نو شریک کرنا چاہندا تے اللہ رب العالمین حضرت صدیق اکبر نو نبی بناندا، جے نبوت دے اندر گنجائش باقی ہوندی حضرت عمر فاروق نو نبی بناندا، جے نبوت دے اندر گنجائش باقی ہوندی حضرت عثمان غنی نو نبی بناندا، جے کائنات دے رب نو نبوت دے اندر گنجائش نظر آندی پھر حضرت علی المرتضیٰ نو نبی بناندا، جے کائنات دے رب نو نبوت دے اندر گنجائش نظر آندی اللہ حسن و حسین نو نبی بناندا، جے کائنات دے رب نو نبوت دے اندر کوئی گنجائش نظر آندی کائنات دا رب طلحہ زبیر حضرت عبد الرحمن بن عوف نو نبی بناندا، اینو کسیٹی دے پتر نو اللہ نے نبی بنانا سی۔ دعا کرو اللہ ہے جو لوگاں کو بچن دی توفیق عطا فرمائے، جنہاں نے لوگاں نے دین دا بیڑا غرق کر دیتا ہے پیسیاں دی لالچ دے کے، کاروباراں دی لالچ دے کے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے ان دین مکمل ہو چکے ہیں، ان قیامت تے آ سکتی ہے، نہ کوئی نوا دین آ سکتا ہے، نہ کوئی نوا نبی آ سکتا ہے۔ حضرات قرآن دیا آیتاں تو پتہ چل گیا کہ نبی پاک علیہ السلام تو بعد آمنہ دلال تو بعد کوئی نوا نبی آ سکتا، قیامت تے آ سکتی ہے لیکن نوا نبی نہیں آ سکتا۔ آؤ ذرا حدیث وال بھی چلیے، نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے اے دنیا کائنات دے لوگو قیامت اس وقت تک نہیں آئے گی جدو تک میرے تو بعد تین لوگ جھوٹے قذاب جڑے نبوت دے دعوے کرنگے اپنے آپ نو اللہ دا نبی کہنگے، فرمایا تین لوگ جدو تک نہیں آ جانگے ادو تک قیامت نہیں آ سکتی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ایتھی بس نہیں ہے، نبی پاک فرماندے نے دنیا کائنات دیو لوگو، سیدنا ابو ہریرہ راوی نبی پاک فرماندے نے کلما ذہبا نبی خلفہ نبی وَإِنَّهُ لَيْسَ كَائِنًا فِيكُمْ نَبِيٌّ بَعْدِي۔ فرمایا میرے تو پہلے جننے بھی نبی آئے نے ایک نبی گیا ہے اللہ نے دوسرا نبی بھیج دیتا، ایک نبی گیا ہے اللہ نے دوسرا نبی بھیج دیتا، شریعت بھی نہ لی گئی، نبی شریعت بھی نہ لی آ گئی، لیکن نبی پاک فرماندے نے دنیا کائنات دے لوگو وَإِنَّهُ لَيْسَ كَائِنًا فِيكُمْ نَبِيٌّ بَعْدِي۔ فرمایا جدو میں اس دنیا کائنات تو چلا گیا پھر میرے تو بعد کوئی
نواں نبی نہیں آنا، میرے تو بعد کوئی نوی شریعت نہیں آنی۔ اور جے کائنات دے رب نے کسے نو نبی بنانا ہوندا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما رہے نے دنیا کائنات دے لوگو سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے نبی پاک نے فرمایا لو کان نبی بعدی لکان عمر بن الخطاب۔ نبی پاک فرماندے نے دنیا کائنات دے لوگو اگر اللہ نے میرے تو بعد کوئی نبی بنانا ہوندا، اگر اللہ نے میرے تو بعد اس دنیا جہان اندر کوئی نبی بھیجنا ہوندا تے اللہ رب العالمین حضرت عمر بن خطاب نو نبی بنا کے بھیج دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات پتہ چلے کہ جیڑا بھی ہن دنیا کائنات اندر نبوت دا دعویٰ کرے گا وہ جھوٹا دعویٰ کرے گا، وہ کذاب تے ہو سکتا ہے، لعین تے ہو سکتا ہے، لیکن اللہ دا نبی ہو سکتا، اللہ دا نبی نہیں ہو سکتا۔ تے جن نے نبوت دا دعویٰ کیتا اور جیرے بندے اس بندے دے نال مل گئے او بندے دائرہ اسلام جو ہی خارج ہیں، او بندے مرتد نے۔ صحابہ نے ایسے بندیاں دے نال جنگ کی تھی ہے۔ نبی پاک دے دور اندر مسیلمہ کذاب نے دعویٰ کیتا، انہیں خط بھیجیا نبی پاک نو، فرمایا اللہ دے نبی جی میں تواڈے نبی ہوندہ انکار نہیں کردا، لیکن اللہ نے ادھی زمین تواڈے واسطے بنائی ہے، تسی تے نبوت کرو۔ ادھی زمین اللہ نے میرے واسطے بنائی ہے، ادھی زمین تے میں نبوت کراں گا۔ نبی پاک نے انہوں خط لکھ کے بھیجیا کذاب، جھوٹا، فرمایا میرے تے بعد تو کوئی نبی نہیں آنا۔ پھر نبی پاک علیہ السلام دے دور اندر جنگ ہوئی مسیلمہ کذاب دے نال، بڑے صحابی شہید ہوئے، اسلام دے بڑے بڑے جرنیل شہید ہوئے، صرف کیوں؟ مسیلمہ کذاب جن نے جھوٹی نبوت دا دعویٰ کیتا سی اودے نال جنگ کرن دی بات، صحابی شہید ہوئے نے۔ سانوں کوئی فرق ہی نہیں پہندا کہ نبی پاک دی شان اندر گستاخی کرے، کوئی جھوٹا نبی ہوندا دعویٰ کرے۔ ساڈے ایمان اتنے کمزور ہو چکے نے۔ مسیلمہ کذاب نے دعویٰ کیتا، نبی پاک نے اپنے صحابیاں نو آرڈر کیتا جنگ دا، جنگ ہوئی، وحشی بن حرب نے مسیلمہ کذاب نو قتل کیتا۔ پھر نبی پاک دے دور اندر یمن دے اندر اسود انسی نے نبوت دا دعویٰ کیتا، نبی پاک نے پھر جنگ دا اعلان کیتا، اسود انسی نو بھی واصل جہنم کیتا گیا۔ پھر نبی پاک دے دور اندر طلیحہ اسدی نے نبوت دا دعویٰ کیتا، لیکن جدو پھر نبی پاک تو بعد حضرت صدیق اکبر دا دعا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت صدیق اکبر نے بھی جس بندے نے جھوٹے نبی ہون دا دعویٰ کیتا سی، اے بھلا کون ہے؟ نبی پاک دا صحابی جے طلیحہ اسدی، نبی پاک دا صحابی مرتد ہو گیا، فرمایا میں بھی اللہ دا نبی ہاں۔ پھر جدو حضرت ابوبکر صدیق دا دور آیا، حضرت ابوبکر صدیق نے بھی اس بندے نال جنگ دا اعلان کیتا، جنگ ہوئی، خیر نو جلدی سمجھ آ گئی، طلیحہ اسدی نے دوبارہ اسلام قبول کر لیا۔ پھر کسی اہل دل نے حضرت ابوبکر صدیق دے بارے بڑی پیاری گل کیتی ہے، نبی پاک دے صحابہ دا جذبہ چیک کرو، نبی پاک دے صحابہ دا ایمان چیک کرو۔ ایک وار ضروری ہے، لاکھ وار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے۔ ایک وار ضروری ہے، لاکھ وار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے، کر دے
صدیق جے آئو دو صدیق جے آؤ دو کردار ضروری ہے دعا فرماؤ اللہ رب العالمین سانو ایسے جھوٹے کذاب لانتی جڑے نبی پاک تو بعد نبوت دا دعویٰ کردے نے اللہ ایسے بندیاں دے چنگل کولوں اللہ ایسے بندیاں دیاں الٹیاں حرکات کولوں اللہ ایسے بندیاں دے جڑے بندیاں نو بڑا اپنے وال کشش دلوان واسطے جی تانوں انے لاکھ روپیہ انعام دیاں گے تانوں باہر دے ملک بھیجاں گے بزنس واسطے سوئی اپنے شناختی کارڈ تے مسلم ہٹا کے مذہب تے قادیانی لکھ دیو دعا فرماؤ اللہ ایسے بندیاں کولوں محفوظ فرمائے بندے روپیہ ویکھ کے ایویں ڈول پیندے نے بندیاں دا ایمان دی کیڑی گل ہے بندے 50 روپے کوئی بندہ ٹردا ہے نا باہر سڑک تے انہوں کی 500 کا نوٹ نظر آ جائے انہیں اتنے رکھ کے کہنا میرا پیر سو گیا ہے انہیں ٹرنا ہی نہیں اگوں بندیاں دے ایمان دی حالت ہوئی پئی دعا فرماؤ اللہ محفوظ فرمائے اللہ نبی پاک دی ختم نبوت دا پرچار کرن دی توفیق عطا فرمائے اللہ نبی پاک دی ختم نبوت دا علم بلند کرن دی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے اسلام تے موت آئے تے ایمان تے وآخر دعوانا الحمد